در کھلا رب دا ہر ویلے، در کھلا رب دا ہر ویلے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، در کھلا رب دا ہر ویلے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، مالک خالق ہے تیرا، رازق داتا ہے تیرا، کیڑی گل تو شرمانا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، در کھلا رب دا ہر ویلے۔ ذرا توجہ، کوئی اگ وچ واجا ماردا ہے، کوئی اگ وچ واجا ماردا ہے، کوئی وچ مچھلی دے پکاردا ہے، او سب دیاں مشکلاں حل کردا، اے جاندا کل زمانہ ہے، آجا منگ لے جو کچھ جانا ہے، در کھلا رب دا ہر ویلے، در کھلا رب دا ہر ویلے، جڑے اس دے حکمت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون، إن يرشدون
کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی اللہم رب زدنی علما وقال النبي صلى الله عليه وسلم كل بني آدم خطاء وخير الخطائين التوابون در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں ہو کر دے کسے دے غیر دا در کھڑکائے کیوں ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں حمد و ثنا کبریائی بڑائی تسبیحات و تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے جس مالک الملک نے اس پوری کائنات دی تخلیق فرما کر کے پھر اس کائنات دا نظام بھی چلایا انگنت لا تعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین شمس الضحیٰ محبوب کبریا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا تیرے تے میرے ہادی رہبر اور رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے پڑھ لین تو بعد میرے دوستوں بزرگوں عزیز ساتھیوں آج رمضان المبارک دا چوتھا اور آخری خطبہ جمعۃ المبارک ہے اس اللہ پاک دا کروڑ ہا مرتبہ شکر ادا کریے تے شکر ادا نہ ہوئے جس رب العالمین نے وحدہ لا شریک نے ساری زندگی دے اندر اے اپنا مقدس بابرکت پر رحمت مہینہ بھیجیا
تے پھر سانو اس مہمان مہینے دیا مہمان نوازیاں کرن دی توفیق بھی عطا فرمائی، دن دا سیام اور راتاں دا قیام کرن دی توفیق بھی عطا فرمائی، سحریاں کرن دی، افطاریاں کرن دی، سحریاں کران دی اور افطاریاں کروان دی توفیق بھی اللہ نے عطا فرمائی، نمازاں دی نفل و نوافل اور صدقات کرن دی توفیق بھی عطا فرمائی۔ دعا کرو کہ اللہ پاک اے ساڈیاں ساریاں عبادتاں کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ اجے بھی رمضان المبارک دا اے آخری عشرہ جا رہا ہے اور تاک راتاں دے اندروں ایک تاک رات باقی ہے اور 2 دن یا 3 دن اے اللہ دے مہمان مہینے دے باقی نے، تے جڑے بد قسمت لوگ، بد نصیب لوگ جنہوں اللہ پاک نے اے بابرکت مہینہ بھی عطا فرمایا، انہاں دی زندگی دے اندر بھی بھیجے ہے، لیکن اس مہینے دیاں برکتاں نو، اللہ دیاں رحمتاں نو لوٹ نہیں سکے۔ میرے پاک پیغمبر دا فرمان ہے نا کہ او بد نصیب ہے بندہ جیدی زندگی دے اندر اے اللہ پاک دا مہمان مہینہ بھی آیا ہے تے او اپنے گناہ معاف نہیں کروا سکیا رب دے کولوں، او اپنے گناہاں تے نادم نہیں ہو سکیا، اپنی ندامت دے آنسو نہیں بہا سکیا۔ میں اے پیغام دینا چاہنا کہ او لوگوں اجے کچھ نہیں بگڑیا، پنجابی دی مثال ہے نا کہ جڑے بیر رڑ جان انہاں دا کچھ نہیں بگڑیا، اجے دن باقی نے، اجے بھی میرے بھائی، میرے برادر، میریاں ماما بہنا، اجے دن باقی نے، تے میرے رب دے در تے آ جاؤ، اپنی ندامت دے، اپنی شرمندگی دے آنسو میرے رب دے سامنے بہا دیو، میرا رب جڑا ہے معاف فرما کے تے اے رمضان دے دن لیکھے لا دے گا۔ کیوں کہ میرے اللہ اعلان فرما رہے ہیں کہ اے میرے محبوب پیغمبر جی اپنی زبان نبوت دے نال اعلان فرما دیو، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جی اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، او جدوں سوال کرنے والا بندہ میرا بندہ ویکھ اللہ نو پیار کتنا ہے، محبت کتنی اپنے بندیاں دے نال، اللہ فرما رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، او جدوں میرا بندہ میرے کولوں سوال کردا ہے، میرا بندہ میرے کولوں منگدا ہے، میرا بندہ میرے در تے آ جاندا ہے، میرا بندہ اپنی پیشانی جھکا دیندا ہے، میرا بندہ اپنے ندامت والے آنسو بہا دیندا ہے، تے اللہ فرماندے نے انی وَإِنِّی قریب۔ سونیا محبوبہ جدوں اے تیرے کولوں سوال کیتا میرے بندے نے تے انہاں نوں کہہ دے کہ میں بالکل قریب نحن اقرب الیہ
من حبل الورید۔ اے میرے سونے محبوب پیغمبر جی، جدوں تیرے کولوں سوال کرن میرے بندے میرے بارے تے انہاں نوں کہہ دے بالکل قریب اجیب دعوت الداعی اذا دعان۔ او جڑا بھی پکاردا اے او دی پکار نو سندا ہے، او دی پکار دا جواب دیندا ہے میرا رب۔ اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی۔ اللہ فرماندے نے آؤ میرے کولوں آ کے منگ لو، میں تہاڈی پکار نو سننا وا، میں تہاڈیاں دعاواں نو سننا وا۔ او اگر پنجابی دے وچ تو منگنا ہے تے تاں وی سندا ہے، اگر پنجابی دے وچ او دے کولوں ہاڑے پانا ہے تے تاں وی سندا ہے، اگر تو پشتو تیری زبان ہے تے تد وی سندا ہے، اگر عربی زبان دے اندر او عربی نہیں بھی آندی تے اپنی مادری زبان دے اندر پکار، مادری زبان دے اندر او دے سامنے ہاڑے پا لے، او دے سامنے گریا زاریاں کر لے۔ میں ایک کتاب دے اندر ایک واقعہ پڑھدا پیا سی، اس واقعہ نے دل ہلا کر کے رکھ دیتا ہے۔ حضرت توجہ میرے بلے کرنا، او جدوں سحری ٹائم دا وقت سی سویر دا، تہجد دا وقت سی، مسجد دے اندر لوگ بیٹھے نے، ایک 40-50 سال دا بزرگ 60 سال دا بزرگ جڑا ہے ایک کونے تے لگیا ہوا ہے، رب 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 پکار رہا ہے، اللہم ربنا ربنا دیاں آوازاں آہیاں نے تے روندا پیا ہے، گریا ساریاں کردا پیا ہے، آنسو اپنی ندامت والے آنسو بہا رہا ہے تے روندیاں روندیاں کہہ رہا ہے اللہم اغفر لی رب اغفر لی ورحمنی، اللہ مینوں معاف کر دے، اللہ قبر دا عذاب جڑا ہے سختیاں بڑیاں نے، اللہ حشر دیاں ہولناکیاں بڑیاں نے، اللہ مینوں تیرا خوف آ گیا ہے، ڈر آ گیا ہے، پریشان ہو کر کے نادم ہو کر کے اپنے گناہاں تے ندامت دے آنسو بہارے آئے تے اس طرح ویکھدا ایک مسجد دے دوسرے کونے تو بھی آوازاں آ رہیاں نے، ایک چھوٹا جہا بچہ ہے، چھوٹا جہا بچہ بھی رو رہا ہے تے کہہ رہا ہے اللہ مینوں بھی معاف کر دے، اللہ مینوں بھی معاف کر دے۔ جدوں اے بزرگ نے 50-60 سال دے بزرگ نے ویکھے آئے میں تے ساری زندگی اپنی جڑی ہے گناہاں دے اندر گزار لئیے، پاپ کر لینے، اللہ دیاں نافرمانیاں عداوتاں تے بغاوتاں دے اندر گزار لئیے، ہن میں انہاں تے نادم ہو کر کے اپنے ندامت تے پشیمانی دے آنسو بہا رہا واں، اے تے اجے بچہ ہی چھوٹا جے آوے، بچے دے کول اٹھ کر کے چلا گیا ہے، ذرا توجہ میرے بلے کرو نا، جا کر کے پوچھدا ہے او بیٹا اجے تیرے کولوں گناہ کیڑے ہوئے نے، اجے گناہاں والی تیری عمر ہی کوئی نہیں تے کیوں اس طرح رو رہا ہے، کیوں آنسو بہا رہا ہے؟ کہندا ہے بزرگو بابا جی ذرا توجہ کرنا میری گل ولے، بابا جی میں اپنے گھر دے اندر اپنی امی نو ویکھے آئے جدوں او چولہے دے اندر اگ جلاندی ہے نا، جدوں چولہا گرم کردی ہے اگ جلاندی ہے، موٹیاں لکڑاں لاندی ہے تے اگ نہیں ہو جلدی تے او چھوٹے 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 تے کٹھے کٹھیاں کر کے جدوں لاندی ہے پھر اگ لاندی ہے دیا سلائی دے نال، او چھوٹیاں لکڑاں نو اگ لگ جاندی ہے تے چھوٹیاں لکڑاں تو موٹیاں لکڑاں نو بھی اگ لگ جاندی ہے۔ بابا جی مینوں تے اے سوچ کھائی جا رہی ہے، میں تے اس بات تو
خوف زدہ ہو رہا وا کتے کل قیامت والے دن میرا اللہ جدوں جہنم نو جلائے نا تے ہو سکدا ہے کہ اگ نہ لگے تے چھوٹے بچیاں نو پہلے جہنم دے اندر سٹ دے وے میں دے اس پریشانی دی وجہ تو مینوں دے اے خوف کھائی جا آئے اب دیکھنا او ندامت والے آنسو جڑے نے عجب بحال ہے اجے دن باقی نے میرا رب انہاں نو قبول فرما لوے گا چلنا اگے چل میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بخاری دی روایت اللہ دے محبوب پیغمبر ایک مار کے تے گئے نے ویکھیا کیے ایک عورت دا بچہ گم ہو جاندا ہے تے عورت جڑی ہے دوڑ کر کے اپنے ادھر جاندی ہے کدی ادھر اپنے بچے نو تلاش کردی ہے ادھر ادھر تلاش کردے بچہ مل جاندا ہے میرے محبوب پیغمبر فرماندے نے او میرے صحابہ اب ویکھو عورت دا منظر ویکھو بچہ گم ہویا ہے بچے نو تلاش کردیاں ہن جدوں بچہ مل گیا ہے نا تے بچے نو اپنے سینے نال لا لیا ہے کدی چوم دیے پیار کر دیے کدی دودھ پلاندی ہے کدی تھپکیاں دیندی ہے آقا فرماندے نے او میرے صحابہ مینوں دسو کیا اے عورت جڑی ہے اپنے بچے نو اگ دے اندر سٹ دے گی شابارد کردے نے اللہ دے محبوب نبی جی کیویں ہو سکدا ہے کیویں ہو سکدا ہے کہ ایک ماں جڑی ہے اپنے بچے نو اگ دے اندر سٹ دے آقا فرماندے نے او میرے صحابہ پھر یاد رکھ لو کہ اللہ پاک اپنے بندیاں دے نال اتنا پیار کردا ہے اتنی محبت کردا ہے اتنا پیار کردا ہے اتنی محبت کردا ہے کہ اللہ بھی بندیاں نو جہنم دے اندر نہیں سٹے گا بلکہ اللہ فرما رہے ہیں میرے محبوب نبی جی نبئ عبادی انی انا الغفور الرحیم اے میرے محبوب نبی جی انہاں لوگاں نو خبر دے دیو انی انا الغفور الرحیم کہ میں بڑا غفور الرحیم آ جا میرے در تے جدوں اپنے آپ نو ویکھ کر کے تیرا ضمیر ملامت کرے جدوں اپنے آپ اپنے گریبان دے اندر میرے برادر میرے بھائی اس طرح گریبان دے اندر چاک کر کے ویکھ لے تے چاک کر کے جدوں تیرا ضمیر تینوں جھنجھوڑ دے وے ملامت کرے نا جدوں پریشان پشیمانی اپنے گناہاں تے نادم ہو جائے میرے رب دے در تے آگے میرے رب دے در تے آ جاویں تے آ کر کے کہہ دیویں کہ اللہ میں ہن تیرے در تے آ گیا وا اللہ میں تینوں منا کے جاواں گا اللہ میرے دے راضی ہو جا رب دے در تے آ کے نا آ کے اے بات کیا کر او میرے کول ایبا دے لکھاں خزانے میرے کول ایبا دے لکھاں خزانے تیرے کول بخشش دے لکھاں بہانے جدوں رب دے در تے آویں تے آگے کہہ دیا کر او میرے کول ایبا دے انبار اللہ تیری صفت ستار غفار اللہ میرے کول پدیاں دے لکھاں خزانے
ہاتھ رحمت دی بدیاں نو دھوے میرے جے آسی کیوں بے آس ہووے میں ہر ویلے تیرے دیوارے تو منگا کہدے کولوں منگنا ہے اللہ کولوں اگر مشکل آ جائے تد بھی اگر رزق دا سوال کرنا ہے تد بھی اگر اولاد دا سوال کرنا ہے تے تد بھی کوئی مشکل پیش آ جائے تے اللہ نو پکارنا ہے تے کیا کر آگے میں ہر ویلے تیرے دیوارے تو منگا تو دیندا نہ تھکے میں لیندا نہ سنگا رب دے در تے آگے سوال کریا کر رب دا دروازہ کٹکھٹایا کر ہر جاتے ہر ویلے اکو دعائے میں بندہ تیرا تو میرا الہے گنہگار عاجز ہے بے بس بیچارہ مگر تیری رحمت دا مولا سہارا جدوں تو آگے رب دے در تے او دے کولوں سوال کریں گا اپنی ندامت والے آنسو اللہ دے ڈر دی وجہ تو بہا دے گا نا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ دو قطرے اللہ نو بڑے محبوب تے پیارے نے دو قطرے ایک قطرہ جڑا ہے میدان جہاد دے اندر اللہ دے دین دی شر بلندی واسطے لڑدا مجاہد جڑا ہے اللہ دے رسے دے اندر شہید ہو جاندہ ہے اللہ آقا فرماندے نے خون دا قطرہ بعد دے اندر زمین تے گردا ہے اللہ جنت دے دروازے کھول دیندا ہے اپنے اس شہید نو جنت دے محلات بکھا دیندا ہے تے دوسرا قطرہ میرے دے تیرے محبوب پیغمبر فرماندے نے او میرے صحابہ او دوسرا قطرہ جڑے مومن بندے دی گنہگار بندے دی جڑی آنکھ نال جدوں گنہگار بندے دی آنکھ دے اندروں اے چھوٹا جہا پانی دا قطرہ اللہ دے خوف دی وجہ تو او دے سامنے نادم دے شرمندہ ہو کر کے اپنے ندامت دے آنسو بہا دیندا ہے آقا فرماندے نے چھوٹا جہا پانی دا قطرہ جڑا ہے او جہنم دی بہت بڑی اگ جڑی ہے آقا فرماندے نے اے چھوٹا جہا آنسو جڑا ہے اے چھوٹا جہا پانی دا قطرہ جڑا ہے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دیندا ہے دو قطرے بڑے محبوب نے تے جدوں بندہ آ جاندا ہے اللہ دے در تے آ جاندا ہے آ کر کے منگدا ہے نا بخاری دی روایت امام صاحب نے اس روایت نو 4 مرتبہ اپنی بخاری دے اندر بیان کیتا ہے ایڈی محبوب حدیث ایڈی پیاری حدیث آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنے عرش سے مستوی ہون گے تے ہر طرف سورج سوا نیزے دے ہوئے گا ہر بندہ پسینے دے اندر ڈوبیا ہوئے گا تے کدے بھی کوئی سایہ نظر نہیں آئے گا تے 7 قسم دے خوش نصیب بندے جنہاں نو اللہ پاک اپنے عرش دا سایہ عطا فرما دے گا اللہ آوازاں دے کے فرمان گے او بندیا اج میرے عرش سے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہے تے جلدی کر میرے سائے دے عرش دے سائے دے نیچے آ جانا تے اونا 7 خوش نصیب بندیاں دے اندروں ایک او بھی بندہ ہوئے گا آقا فرما دینے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ آقا فرما دینے ایک او
بندہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا او تنہائی دے اندر اپنے رب دے نال گلاں کردا ہے اپنے رب دے نال گلاں کردا ہے جدوں سحری دا وقت ہوندا ہے تہجد دا وقت ہوندا ہے نا اپنے رب دے نال گلاں کردیاں ففاضت عیناہو او دیاں اکھاں دے اندروں آنسو آ جاندے نے او دیاں اکھاں دے اندروں پانی آ جاندا ہے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدوں اللہ دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نظر نہیں آئے گا اللہ فرمائے گا او میرے بندے تنہائی دے اندر رہ کر کے جدوں تو مینوں پکاریا کردا سی میرے نال گلاں کریا کردا سی اپنیاں گناہاں تے اپنیاں غلطیاں تے نادم تے شرمندہ ہو کر کے ففاضت عیناہو تیریاں اکھاں دے اندروں ندامت دے آنسو نکلاندے سن تو دنیا تے رہ کے ایویں مینوں راضی کردا رہیا ہے اج آ جا میرے عرش دے سائے تلے آ جا رب نو پکار رب دے در تے آ تے میرا رب پھر اعلان کردا ہے کہ اگر تو نادم تے شرمندہ ہو کر کے میرے سامنے آنسو بہا دیتے نے میرے کو منگ لیا تے آ جا میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا آؤ میرے بوہے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ تسی جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں پاپیاں دے دل صاف کراں میں معاف نہ کراں رحمان نہیں جدوں بندہ پوچھدا ہے نا آ کے ہاڑے پاندا ہے دعاواں کردا ہے آنسو بہاندا ہے تے میرا رب کیوں آواز دیندا ہے اوے میں معاف نہ کراں میں رحمان نہیں تو میرے تو نہ منگے سمجھ انسان نہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ در تے آ کے رب کولوں توبہ دا سوال کر اپنی خطاواں دی معافی منگ رب دے در تے آ جا میں تینوں ایک ہور واقعہ سناواں توجہ میرے والے رہے ایک بہت بڑے محدث گزرے نے جنہاں دا نام ہے امام احمد بن حنبل رحمہ اللہ میرے حنبلی جڑے چوتھے امام نے نا چارہ اماماں دے اندروں انہاں نو امام بھی تصور کیتا جاندا ہے اور بہت بڑے محدث نے بیان کرنے والا بیان کردا ہے ایک دفعہ امام صاحب سفر دے نکلے نے تے سفر کردیاں رات دا وقت ہو جاندا ہے رات دیاں تاریکیاں دے اندر ایک محلے دی مسجد دے اندر گئے نے تے جا کر کے عرضہ کرتے نے کہ میں تو رات گزارن واسطے مسجد دے اندر جگہ دے دیتے جائے تے لیکن مسجد دی انتظامیہ کہندی ہے کہ اے مولوی صاحب اے مسجد دے اندر رات گزارن دی انتظامیہ بلوں اجازت نہیں
بعض مسجداں دی انتظامیہ جڑی بڑی سخت ہوندی ہے، بہت سخت ہوندی ہے۔ اللہ پاک انہاں دے دل دے اندر رحم پیدا فرمائے۔ انتظامیہ دی طرفوں اعلان ہے کہ کوئی بھی بندہ مسجد دے اندر رات نہیں گزار سکتا، تے اس واسطے مولوی صاحب تسی اس مسجد دے اندر رات نہیں گزار سکتے، تے امام صاحب کھڑے نے تے اس طرح بازار دے اندر گلی دے اندر ایک عام انسان جا رہا ہے تے جاندیاں جاندیاں عرضاں کردا ہے قاری صاحب مولوی صاحب آؤ اج مینوں ایک خدمت دا موقع دے دیو میرے گھر رات گزار لو نا۔ امام صاحب انہاں نوں پتہ نہیں سی نا مسجد والیاں نوں کہ بہت بڑے محدث نے اللہ دے ولی نے، نہیں تے انہاں دی مہمان نوازیاں کردے مسجد دے اندر ٹھہراندے تے او آن والا نالے رب نو کوئی ہور ہی منظور سی نا، تے او آن والا امام صاحب نو اس طرح لے کر کے اپنے گھر دے اندر چلا جاندا ہے۔ جدوں گھر دے اندر پہنچے آئے او کون ہے؟ ایک تندور والا ہے، روٹیاں بنان والا ہے، نان لگان والا ہے، انہیں تندوری لائیے نان شاپ بنائیے تے اس طرح آٹا گنن لگ پیا ہے۔ آٹا گوندیاں گوندیاں پڑھدا ہے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیک، پڑھدا جا رہا ہے رب اغفر لے رب ارحمنی رب اغفر لے۔ امام صاحب فرماندے نے او آٹا گنن والیا اے اللہ دا اے استغفار ہی کردا رہنا ہے، رب دے سامنے ہار ہی پانا رہنا ہے، جا اس استغفار دے بدلے رب دی طرفوں تینوں کچھ ملیا بھی ہے، تینوں کوئی حاصل بھی ہویا ہے نا۔ تے ایک کہندا ہے او آن والیا میرے کولوں سوال کرن والیا اور سن لے جے میں رب دا ذکر کرنا وا، میں رب کولوں منگنا وا، میں استغفار کرنا وا تے اللہ نے اس استغفار دے بدلے مینوں دنیا دی ہر چیز عطا فرما دیتی ہے، مینوں اللہ نے ہر نعمت عطا فرما دیتی ہے، میں اللہ دا شکریہ ادا کرنا وا تے نالے استغفار کرنا وا تے نالے رب دے کولوں ایک آرزو ایک تمنا کیتی ہے، توجہ میری طرف دیکھنا او بیان کہندا اے قاری صاحب اے مولوی صاحب ہن میں ایکو آرزو تے ایکو تمنا کیتی ہے، اللہ مینوں جڑا زمانے دا محدث ہے جدا نام امام احمد بن حنبل ہے، اللہ میری ملاقات او دے نال کروا دے۔ امام صاحب سوچ دے نے نالے رب دی طرف ویکھیا آسماناں دی طرف ویکھیا ہے، اللہ استغفار دے اندر انیاں برکتاں رکھیاں نے۔ استغفار صرف گناہاں کولوں توبہ ہی نہیں بلکہ ایک عظیم عبادت بھی ہے۔ میرے محبوب پیغمبر ایک دن دے اندر 100 مرتبہ استغفار کیتا کرتے سن، حالانکہ وہ شخصیت ہے جنہ دے بارے میرے رب نے فرمایا سونیا میں تیرے سارے گناہ معاف فرما دیتے، لیکن پھر بھی استغفار کر رہے ہیں، اے بڑی عبادت ہے، گناہاں تو توبہ بھی ہے عبادت بھی ہے۔ تے امام صاحب اللہ دی طرف دیکھ رہے ہیں آسمانہ دی طرف، واہ اللہ استغفار کیتی ہے تے دعا کیتی ہے تے فرمان دے نے او آٹا گنن والیا اگر تو رب کولو اے دعا کیتی ہے اللہ نے آج تیری اے بھی تمنا پوری فرما دیتی ہے۔ آج میرے بلے ویکھ لے میں تیرے سامنے امام احمد بن حنبل کھڑا ہاں، اے دیکھدا جا اپنے دل نو راضی کردا جا، جم جم کے ویکھنا اب ویکھنا میرا رب جڑا ہے جڑا بندہ استغفار کردا ہے رب دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ کان غفارا
لکم جنات ویجعل لکم انہارا۔ اللہ پاک فرما رہے ہیں جناب نوح علیہ السلام اپنی قوم والیاں نو اعلان فرما رہے ہیں کہ او لوگو آؤ کر کے رب دے کولو استغفار کر لو، اپنے ندامت والے آنسو بہا دیو، انہو کان غفارا، او رب جڑا ہے بڑا بخشنہار ہے، غفور الرحیم ہے، تواڈے گناہاں نو معاف فرما دے گا۔ اج میں اعلان کرنا وا قرآن دی آیت پڑھ کے ترجمہ کرا، دل دہل جائے توجہ میرے بلے کرنا۔ اللہ دے محبوب پیغمبر تے قرآن نازل ہو رہا ہے، اے قرآن جدوں استغفار کرے گا ندامت والے آنسو رب دے سامنے بہائے گا، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، جدوں اے استغفار کرے گا تے رب فرماندا ہے یُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، پھر اللہ آسمانہ تو بارشاں دا نزول فرمائے گا، آسمانہ تو پانی برسے گا، تیریاں کھیتیاں سر سبز و شاداب ہو جان گیاں، پانی دے نال سیراب ہو جان گیاں، تے انہاں دے اندروں اللہ تینوں با فرمال تے روزیاں عطا فرما دے گا۔ آنا اگے چل، اج دیکھنا اپنے معاشرے دے اندر اپنے آپ تے نظرہ مار کر کے ویکھ تے سوچ ہے کوئی رزق دی جنوں قلت ہوئے استغفار کرے تے رب رزق عطا فرما دے۔ اگر کوئی جڑا نوجوان جڑا ہے انہوں نیک روزگار نہیں ملدا، استغفار کرے اللہ نیک روزگار عطا فرما دے گا۔ یہ میری بات نہیں، یُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، اللہ فرماتے ہیں آسمانہ تو پانی دا نزول ہوئے گا، آسمانہ تو بارشاں دا نزول ہوئے گا، آسمانہ تو میرے رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا، آسمانہ تو میرا رب اپنی رحمتاں دے دروازے کھول دے گا۔ اج ہے کوئی جڑا مال دی فراوانی چاہندا ہے، اج ہے کوئی جڑا بے اولاد ہے جنوں اولاد اللہ نے نہیں عطا کیتی، او جوڑے نو جا کر کے پوچھ لے جدی عمر گزرتی پئی ہے، اجے اولاد بیٹے جیسی نعمت بیٹی جیسی رحمت اللہ نے عطا نہیں فرمائی، انہاں نو جا کر کے پوچھ لے کی حالات نے، او کیویں ہارے بارے نے، کیویں رب دے کولوں منگ دے نے۔ رب دے قرآن نے دسیا اگر کوئی بے اولاد ہے تد رب دے در تے آ جائے، اگر کسے نو مال چاہیے رب دے در تے آ جائے، اگر کسے نو بیٹی چاہیے تد بھی آ جائے، بیٹا چاہیے تد بھی آ جائے، جے رب دی جنت چاہیے تے تد بھی آ جائے۔ اللہ فرماندے نے دنیا تے بھی مالا مال فرما دیاں گا، اولاداں بھی عطا فرما دیاں گا، رزق بھی عطا فرما دیاں گا، بیٹیاں تے بیٹے بھی عطا فرما دواں گا، لیکن کلیہ جڑا ہے وہ ایک ہی رب العالمین نے ارشاد فرمایا دسیا وہ کی ہے کہ اس رب دے کولوں استغفار کرو۔ جدو استغفار کریں گا رب دے سامنے اپنے ندامت والے آنسو بہائیں گا تے اللہ فرماندے نے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ فرماندے نے آسمانہ تو بارشاں دا نزول ہوئے گا، پھر بارشاں ہی نہیں وہ جڑیاں دے کول مال دی کمی ہے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ
بنینا، او جنوں بیٹے چاہیے نے، جنوں بیٹیاں چاہیے نے، او جنوں اولاد چاہیے، اللہ فرماندے نے استغفار کرنا او دا کم ہے، استغفار کرنا اس بندے دا کم ہے۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ بے اولاد آئے آ کر کے استغفار کرے، میں انہوں اولاد دے نال مالا مال فرما دے مانگا۔ اور رب دے در تے آگے دا ویکھنا، رب دے کولوں منگ کے دا ویکھنا، اور جدوں اللہ فرماندے نے اے بے اولاد جوڑا میرے کولوں استغفار کرے گا، میں انہوں بیٹے بیٹیاں عطا فرما دے مانگا۔ بیٹے بیٹیاں بھی مل جان گیاں، مال دے اندر فراوانی بھی مل جائے گی، فصلہ سیراب ہو جان گیاں۔ اگے اللہ فرماندے نے تے دنیا دے میوے، اے تے دنیا دیاں نعمتاں، اے تے دنیا دیاں چیزاں نے، وَيَجْعَلْ لَكُمْ، توجہ، وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ فرماندے نے دنیا تے بھی نعمتاں دے نال مالا مال فرما دے مانگا، کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ فرماندے نے میں جنت بھی عطا فرما دے مانگا، تے جنت بھی او جدے تھلے، اللہ فرماندے نے جنت دے تھلے، اے باغات دے تھلے اللہ فرماندے نے نہراں چلا دتیاں نے، دودھ دیاں شہد دیاں۔ دعا کرو کہ اللہ سانو جننے بھی بیٹھے نے جنت دے اندر ایدے اکٹھیاں فرما دے۔ اللہم اجعلنا منہم، اللہ جنہوں جنت دے اندر تو داخلہ عطا فرمائے، دنیا دیا نعمتاں عطا فرمائے، اللہ سانو بھی انہاں لوگاں دے اندر شمار فرما دے۔ آؤ رب کو استغفار کرو۔ میں ایک واقعہ سنیا ہے، صحیح واقعہ ہے، ایک جوڑا ہے جنہوں اللہ پاک نے اولاد نہیں عطا فرمائی، اولاد نہیں دیتی، تے وہ بی بی بیان کر دیئے کہ میں اس طرح ریڈیو دا بٹن چلایا، جدو ریڈیو دا بٹن چلایا تے اگے ایک عالم دین اپنی بات فرما رہے ہیں، تے وہ فرما رہے ہیں کہ جنہوں اولاد چاہی دیئے وہ استغفار کرے۔ بی بی نے سنیا ہے تے اپنے خامد نو کہن لگی اللہ والیا میں یہ بات سنی ہے، تے او خامد تے بی بی پھر رات دیاں تاریکیاں دے اندر اٹھ کر کے اپنے رب دا دروازہ کھٹکھٹایا، استغفار کی تھی، استغفار کر دیاں وہ عورت کہندی ہے کہ چند مہینے گزرے نے اللہ نے مینوں امید نال کر دیتا ہے، تے جدوں میرے ہاں بچہ پیدا ہویا ہے اینا حسین و جمیل بچہ ہے، اینے حسن و جمال والا بچہ ہے کہ میں ادا نام یوسف رکھیا ہے کہ اتنا خوبصورت بچہ مینو اپنے آس پاس اپنے محلے دے اندر اپنے علاقے دے اندر اپنے معاشرے دے اندر اپنی زندگی دے اندر مینو نہیں ملیا، اینا اللہ نے خوبصورت بیٹا عطا فرمایا ہے، تے کہندی میں دا نام خوبصورتی دی وجہ تو یوسف رکھے آئے۔ او آجا اللہ دے در تے آجا، اللہ کو لو منگ لے، اللہ تینوں عطا کر دے وے، کتے اوئی نہ ہوئے۔ جدو اللہ پاک نے انسان نو بنایا ہے نا حدیث دے الفاظ نے، تے شیطان کہندے اللہ مینوں تیری قسم ہے، اللہ مینوں تیری قسم ہے، جدوں تک انہاں بندیاں دے جسمان دے اندر جان ہے میں انہاں نو گمراہ کرتا رہاں گا، اللہ میں انہاں نو استغفار نہیں کرن دیواں گا، اللہ میں تیرے در تے نہیں آن دیواں گا، اللہ میں تیرے کولوں بیگانہ رکھاں گا، اللہ تیرے دشمن بن جان گے، تیرے نال عداوتاں تے بغاوتاں کراواں گا۔ اللہ فرماندے نے او شیطان ابلیس تو بھی قسم کھا دیئے تے میں رب العالمین بھی
بھی قسم کھا لیا وا قال الرب وعزتی وجلالی وعزتی وجلالی وعزتی وجلالی وعزتی وجلالی وعزتی وجلالی اللہ فرماندے نے مینو میری عزت تے چاہو جلال دی قسم ہے او ابلیس لا ازال اغفر لهم استغفر لهم کہ او ابلیس جدوں تک انہاں بندیاں دے جسماں دے اندر جانے اے گناہ کرن گے تے آ کے میرے کولوں معافی منگ لین گے اے گناہ کرن گے تے آ کے استغفار کرن گے اے گناہ کرن گے تے آ کے مینوں منان گے اے گناہ کرن گے تے آ کے ندامت دے آنسو بہان گے اے گناہ کرن گے تے پریشان پشیمانی دے آنسو بہان گے اللہ فرما دینے اے میرے کولوں آ کے مغفرت دا سوال کرن گے تے میں انہاں نوں معاف فرما دیواں گا اس واسطے آؤ میرے رب دے در تے آ جاؤ کیوں در کھلا رب دا ہر ویلے در کھلا رب دا ہر ویلے آجا منگ لے جو کچھ چاہنا ہے در کھلا رب دا ہر ویلے آجا منگ لے جو کچھ چاہنا ہے او مالک خالق ہے تیرا او رازق داتا ہے تیرا او کیڑی گل تو شرمانا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے در کھلا رب دا ہر ویلے ذرا توجہ او کوئی اگ وچ واجا ماردا اے او کوئی اگ وچ واجا ماردا اے او کوئی وچ مچھلی دے پکاردا اے او سب دیاں مشکلاں حل کردا اے جان دا کل زمانہ اے آجا منگ لے جو کچھ جانا ہے در کھلا رب دا ہر ویلے در کھلا رب دا ہر ویلے جڑے اس دے حکم تے جھک جان دے قسم رب دی او بخشے جان دے او وسیم تو چھڈ ساری دنیا نو لا رب دے نال یارانا ہے در کھلا رب دا ہر ویلے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے جنہوں شہری دا وقت ہوندا ہے نا تہجد دا تے اللہ آسمان دنیا تے آ جاندے نے تے حدیث قدسی ہے میرے پاک پیغمبر فرما رہے نے اللہ آوازاں دے رہے نے ہے کوئی میرے کولوں اولاد منگن والا آکے میرے کولوں اولاد منگے میں نو اولاد عطا کر دیواں ہے کوئی بھوکا پیاسا اور روزیاں دا سوال کرن والا میرے کولوں آ کے رزق دا سوال کرے میں نو رزق عطا کر دیواں ہے کوئی مشکلہ دے اندر پھنسیا ہویا آجا میں مشکل کشا آوازاں دے رہا ہاں میرے کولوں منگ میرے سامنے آنسو بہا میں تیریاں مشکلہ حل کر دیواں میں تیریاں محتاجیاں دور کر دیواں آجا منگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے بوئے غیران دے کیوں جانا ہے بڑو لا
الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ آواز آندی ہے او مینوں ملن نو لگدا کرایا نہیں، او مینوں ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، او میں منشی بھی کوئی کوڑ بٹھایا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ، تمنا ہوئے جے میرے ول آنے دی، اوے اپنے دل دا حال سنانے دے، جے تمنا ہوئے مینوں منانے دی، پھر کوئی لوڑ نہیں جوتی پانے دی۔ کی مطلب بھی دوڑ لا دے۔ وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ، اللہ فرماندے نے دوڑاں لا دیو، دوڑاں لا دیو، میرے در تے آ جاؤ، او پھر کوئی لوڑ نہیں جوتی پانے دی۔ پڑھو لا الہ الا اللہ، او بندیا خالی ہاتھ آویں، او جھولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں۔ پڑھو لا الہ الا اللہ۔ پھر اے نہیں کہ لوگاں دے سامنے ہاڑے پاؤ، اللہ فرماندے نے میرے کو پردے نہ آ کے مانگ لے، میں تے تامی تیری پکار نہ سن لینا۔ ایک واقعات بہت نے۔ حضرت موسیٰ علیہ السلام، بارش نہیں ہو رہی، قید سالی بہ گئی ہے، تے لوگاں نو لے کر کے میدان دے اندر نکلے نے، جنگل دے اندر نماز ادا کریے، نماز استسقاء تے رب کو بارش دا سوال کریے۔ سوال کیتا ہے اللہ بارشاں دی ضرورت ہے، بارش دا نزول فرما دے۔ اللہ فرماندے نے میرے موسیٰ جڑے تم لوگ لے کر کے آئے ہیں، انہاں دے اندر ایک ایسا بندہ ہے جڑا میرا نام فرمان، میرا باغی، میرا دشمن ہے، جس بندے دی وجہ تو دوسرے بندے بھی جڑے نے میری رحمت دے طلبگار جڑے نے انہاں تے بھی میری رحمت نہیں وس رہے۔ اے ادوں تک بارش نہیں آئے گی جدوں تک اس مجمع دے اندر اس بندے نو نہیں کٹ دیندا۔ حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے، او مجمع دے لوگو، او کیڑا بد نصیب بدبخت بندہ ہے، اللہ دا نام فرمان بندہ ہے، جدی وجہ تو بارشاں اللہ نے آسماناں تو بند کر دیتیاں نے، آسماناں تو بارشاں دا نزول نہیں ہو رہا، او بدبخت بندہ میری مجلس دے اندروں باہر چلا جائے۔ اے بندہ جڑا ہے اس طرح بیٹھے ہاں اب ایک توجہ کر، بیٹھے ہاں اس طرح لوگ بیٹھے نے تے بیٹھے ہاں اپنے رب دا دروازہ کٹکھٹا دیتا ہے، اپنے کیتیاں تے ندامت نادم پشیمان ہویا ہے، اکھاں دے اندر آنسو آئے۔ اللہ اگر میں اٹھ کے جانا وا زمانے چ میری عزت نہیں ہوندی، اللہ میں بے عزت ہو جاواں گا زمانے دے اندر، طرح طرح دے تانے وجن گے۔ اللہ جے معاف فرما دے میں دے تیرے ورگے غفور رحیم ذات کوئی نہیں، اللہ معاف فرما دے، اللہ معاف فرما دے۔ آواز آئی میرے موسیٰ جلدی کر، اپنے انہاں لوگاں نو نال لے کر گئے تے چلیا جا، آسماناں تو بارش دا نزول ہون لگا ہے۔ موسیٰ عرضاں کردے نے اللہ دے محبوب، اللہ سونیا، اللہ جی بندہ بھی کوئی نہیں اٹھ کے میرے مجمع دے اندروں باہر گیا، اللہ بارش دا بھی آرڈر فرما دیتا ہے۔ اللہ ایک ہی معاملہ ہے، اللہ فرما دے نے میرے موسیٰ اس میرے دشمن نے میرے نال سلوک کر لئی ہے، میرا دوست بن گیا ہے، میں نو معاف فرما دیتا ہے۔ جدوں نے میرے کو استغفار کیتا ہے نا، جدوں میرے کو بخش
بخشش دا سوال کیتا ہے، جدوں استغفار کیتا ہے، یرسل السماء علیکم مدرارا، انہیں میرے نال دوستی کر لئیے، استغفار کر لیا ہے، ہن آسمانہ تو بارش وسن لگیے، ہن جلدی کر اینا ساتھیاں نو لے کر کے اپنے گھراں دے اندر چلے جا۔ موسیٰ عرضاں کر دینے اللہ سونیا او کیڑا خوش نصیب بندہ ہے، میں ویکھنا چاہنا وا جیدی انی جلدی تو پکار سن لئی ہے، او بندہ مینوں وکھا دے۔ اللہ فرماندے نے میں تے ایدے تے پہلے جدوں میرا دشمن سی اتوں ہی پردہ پایا ہے، ہن تے میرا سجن بیلی بن گیا ہے، ہن میں کیویں ایدے راز عیا کر دیواں، ہن میں کیویں تواڈے سامنے کر دیواں۔ او مینوں یاد آیا وقت ہو گیا ہے، حضرت سلیمان علیہ السلام بارش واسطے نکلے نے، بارش دا اللہ دے کولوں سوال کرن واسطے، تے حضرت سلیمان علیہ السلام اجے رستے دے اندر نے تے فرماندے نے او میری قوم دے لوگوں واپس چلیے، آسمانہ تو بارش دا نزول ہون والا ہے۔ اور سلمان نبی جی اجے تے اللہ دے کولوں دعا بھی نہیں کیتی، اللہ دے کولوں تے منگیا بھی نہیں۔ حضرت سلیمان علیہ السلام فرماندے نے او میری قوم دے لوگوں میں ویکھیا ہے کہ ایک چونٹی جڑی ہے اس طرح الٹی ہو کر کے رب دے کولوں بارشاں دا سوال کر رہی ہے، اور چھوٹی جی مخلوق اللہ دے کولوں منگ دی ہے۔ اسی تے بےشرف المخلوقات، ساریاں جتنیاں بھی مخلوقات نے انہاں تو اللہ نے سانو افضل تے اعلیٰ بنایا ہے۔ حضرت سلیمان علیہ السلام فرماندے نے او میری قوم دے لوگوں میں ویکھیا ہے کہ چونٹیاں دی سردار اس طرح لتاں اوپر کیتیاں نے تے کہہ رہی ہے اللہم انا خلق من خلقک، اللہ اسی بھی تیری مخلوقاں دے اندروں مخلوقاں، اللہ اسی بھی تیری بنائی ہوئی مخلوقاں، بناغنن انس کیا گار، اللہ سانو بھی بارشاں دی ضرورت ہے، بارشاں برسا دے۔ دعا کرو کہ اللہ پاک جو سنویا سنایا اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور سانو سارے نو جڑے چند دن رہ گئے نے انہاں دناں دے اندر ہی اپنے رب نو منان دی کوشش کریے، رب دے کولوں اپنے پشیمان ہو کر کے نادم ہو کر کے اپنے ندامت آنسو بہا دئیے۔ تیرے میرے آنسو بہانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ در کھلا رب دا ہر ویلے، در کھلا رب دا ہر ویلے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، در کھلا رب دا ہر ویلے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، او مالک خالق ہے تیرا، او رازق داتا ہے تیرا، او کیڑی گل تو شرمانا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، در کھلا رب دا ہر ویلے۔ ذرا توجہ، کوئی اگ وچ واجا ماردا ہے، کوئی اگ وچ واجا ماردا ہے، کوئی وچ مچھلی دے پکار